اللہ تعالی فرماتے ہیں وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، فرمایا کائنات دے لوگو والدین دے نال حسن سلوک کرنا ہے، والدین دے نال پیار کرنا ہے، والدین دے نال محبت کرنی ہے۔ اللہ اکبر۔ حضرات دی وقار اس مقام تے اللہ دے پیغمبر دا ایک فرمان سماعت فرما لو۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام بہکی دی روایت گئے سیدنا کعب رضی اللہ تعالی عنہ بیان کر دینے فرماتے نے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام ایک دن خطبہ ارشاد فرمان واسطے منبر تے تشریف فرما بول لگے نے، پہلے قدم تے آمین، دوسرے قدم تے آمین، تیسرے قدم تے آمین۔ خطبہ مکمل ہوئے، مکمل ہون تو بعد صحابہ کرام عرضہ کرتے نے سونیا سانو تے دسونا ایک ہی مندر ہے، پہلے تے تسی کدی انج نہیں کیتا۔ اللہ دے پیغمبر فرماتے نے ہنے ہنے جبریل آئے سن، آ کے دعا کر رہے سن، میں آمین کہہ رہا سا، دعا کرن والا جبریل آمین کہن والا رسول امین دعا کرن والا فرشتیاں دا سردار آمین کہن والا نبیاں دا سردار۔ اللہ اکبر۔ دعا کی کر دینے اللہ دے پیغمبر جی ایسا بندہ رمضان دے روزے، رمضان دا مہینہ آئے روزے نہیں رکھے، اپنی مغفرت نہیں کروا سکیا، اللہ انہوں تباہ و برباد کر دے۔ اللہ دے پیغمبر نے آمین کیا۔ اللہ دے پیغمبر جی ایسا بندہ جدے سامنے تواڈا نام ہے درود نہ پڑے اللہ انہوں برباد کر دے۔ میرے پیغمبر نے آمین کیا۔ تیسرا پوائنٹ سننا اپنی گفتگو دے مطابق کرن لگا۔ اللہ دے پیغمبر جی ایسا بندہ او دی زندگی اندر والدین بڑا پہ اندر آئے نے، انہیں خدمت نہیں کیتی، والدین دے نال پیار نہیں کیتا، والدین دے نال محبت نہیں کیتی، والدین دے نال خدمت نہیں کیتی، پیار نہیں کیتا، والدین بڑا پہ اندر آئے نے، خدمت نہ کرن دی وجہ تو اللہ دے کولو جنت نہیں لے سکیا، اللہ نے اس بندے نو جہنم رسید کر دیتا۔ میرے پیغمبر نے فرمایا آمین۔ والدین فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانہ، والدین دے نال کی کرنا ہے؟ احسان کرنا ہے۔ فرمایا ایسا بندہ ہلاک ہو جائے، تباہ و برباد ہو جائے کہ جس بندے دی زندگی اندر والدین بڑھاپے اندر آئے نے، والدین ضعیف ہو گئے نے، والدین بزرگ ہو گئے نے، اس بندے نے والدین دی خدمت نہیں کی تھی اور اپنے آپ واصل جہنم کر لے۔ اللہ دے کولو اس حدیث تو مراد کیا ہے؟ اللہ دے پاک پیغمبر اور جبریل امین پیغام دینا چاہتے ہیں کہ جیڑا بندہ والدین دی خدمت کرے گا اللہ انہوں جنت الفردوس دا داخلہ نصیب فرما دے گا۔ والدین دی خدمت نو ایویں نہیں سمجھنا۔ اللہ اکبر۔ اللہ انج کہہ لیے ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گے، ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گے۔ بڑی محبت والا جملہ اسے حدیث دا ترجمہ اس انداز نال کرن لگا۔ اللہ اکبر۔ ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گے، خدمت کیتی جنہ اور جنتاں میں پاگے۔ ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گے،
کر لے جیندیاں نال وفاواں کر لے اللہ دی قسم گئے جنہ دے ماپے زندہ نہیں قدر کر لو دنیا تو چلے گے تے پشتان تو بعد کوئی فائدہ نہیں آئے گا اللہ اکبر جیندیاں نال وفاواں کر لے مرن تو بعد دعاواں کر لے رو کے عرض صداواں کر لے اللہ رحمت دعا پہ کر دے رو کے عرض صداواں کر لے اللہ اکبر اللہ ماں باپ نے جنت دوئیں اے پاک نبی فرمانگے ماں باپ نے جنت دوئیں اے پاک نبی فرمانگے کائنات لوگوں اے تے ہو گیا وَبِالْوَالِدَيْنِ احسانا والدین دنال